الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، وكفى بالله شهيدا. صدق الله العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. سب بھائی پیار محبت اور عقیدت نال درود شریف پڑھ لیں. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان ذی وقار، واجب الاحترام علماء کرام، بزرگو، دوستو، عزیز ساتھیو، اج دی عظیم و شان کانفرنس شان صحابہ و اہل بیت انتہائی مقدس و مبارک عنوان نال معنون ہے. وقت انتہائی مختصر ہے اور صرف حاضری دی غرض نال حضرت پیر صاحب دا حکم سی تو حاضری ہو گئی. حضرت شیخ خطیب اسلام حضرت مولانا انتظار احمد عثمانی صاحب دامت فیوزہم دی برکت نال اللہ تبارک و تعالی ساڈی سب دی حاضری قبول فرمائے. حضرت نے بھی بڑا زور لایا تے تسی وی اونے تھلے تھلے گئے ہو، تھکے تھکے لگدے پے ہو. ہائے تے بڑے بڑے ہیرے تے نگینے پیچھے پے نے جنہاں نوں تساں سننا ہے، تے تھکاوٹ دا اظہار نہ کرو، ذرا جاگ کے بیٹھو. حضرت تشریف لائے نے اور میرا خیال ہے کہ میں بس ایتھے ہی اپنی حاضری مکمل کراں گا. تانوں جگان واسطے بس ایک گل سنانی ہے تاکہ تہاڈی تھوڑی جی تھکاوٹ دور ہو جائے تے رونق آ جائے. سنی شاید تساں پہلا بھی ہوئے لطیفے دی شکل اندر، ایک ویلا پیر سی نا جڑا اپنے کوئی چار مچھندراں نوں نال لے کے تو سی والا آ گیا، اور ایتھے انہیں حساب لایا کہ چلو ویلے ہی آ، چار دن چلو ٹکر کھاواں گے. لوکاں نے اودی سیوا شیوا کرنا شروع کر دیتی. چار دن سیوا کیتی، بارش نہیں سی ہو رہی، اور او لوگ لتاں بھی ڈبا رہے نے اور کہہ رہے نے پیر صاحب بارش نہیں ہو رہی، کوئی دعا کرو اللہ تعالیٰ باران رحمت نادل فرمائے. پیر صاحب نے کیا کوئی گل نہیں، جاؤ جا کے گھراں چ آرام کرو، اج رات نو بارش ہوئے گی، اج رات نو بارش ہوئے گی. کول نہر وقتی سی، جدو سارے چلے گئے تو انہیں اپنے مریداں نو کیا بڑیاں روٹیاں تے مرغے کھادے نے، انہوں حلال کرن دا ٹائم آ گیا، بالٹیاں پھڑو تے نہر چ بھر بھر کے لے کے آؤ تے لوکاں دے ویڑیاں چ ترونکو. سویر نو محسوس ہوئے کہ بارش ہوئی ہے تاکہ کرامت ظاہر ہو جائے. صبح جناب جو تو لوکی آئے تو دیکھیا کہ ہر گھر بھائی ترونکا لگا ہے. انہوں نے آخیا واہ بھائی بڑا کرنی والا پیر ہے. اگلے چار دن ہور سیوا کیتی، انہیں صاحب لایا ہوں اتوں جانا چاہیے کسی ہور پنڈ دے اندر، نال دے پنڈ چلا گیا. اوتھے بھی بندے کٹھے ہو گئے، انہوں نے پچھلی کرامت سنی ہوئی سی، انہاں بھی آکھے حضرت ساڈے وال بھی بارش نہیں ہوئی، جتھے تسی جاندے اوتھے ہی ہوندی، نال دے پنڈ نہیں ہوندی، تسی بڑے ہی کرنی والے ہو، سانوں بھی بارش تا ہو جائے. تو پیر صاحب مریداں وال ویکھن لگے، اپنے چیلیاں وال، تے ایک چیلا اٹھ کے کان وچ کہن لگا پیر صاحب وعدہ سوچ کے کرو، بدل بڑے تھکے جے، تے تسی بھی لگدا ہے اوندے ہی تھکے ہو. ہاں جی، ہاں جی، تے بڑے بڑے انوارات دی بارش ہونی ہے تہاڈے تے، تے تھکاوٹ دا اظہار نہ کرو بلکہ جاگ کے بیٹھو،
میں حضرت اور تواڈے درمیان بس حائل نہیں ہوواں گا، اللہ تعالیٰ ساڈی سب دی حفاظت۔